ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا خالق کائنات نے فرمایا جو نبی میرا تمہیں عطا کر دے لگا جنہیں تو منع فرما دے منع تو منع ہو جاؤ ساڑا جرم اتنا ہے اسی آپ کے قوم نے سنایا کہ میرے نبی نے فرمایا رب دا ترجمان بن کے آمن اللہ نبی فرما گیا اللہ دا حکم سنا گیا کہ وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا کہ اللہ تعالیٰ نے تجارت کو حلال کیتا سود و حرام کیتا ساڑا جرم صرف اتنا ہے کہ سودی معیشت دوبار آ جاؤ پوری صدی گزر گئی انہاں ظالم حکمرانا انہاں دے چڑچڑی رہتے انہاں دے میرا بیالا خوشا چینہ تم پاسے ہو جاؤ رسول اللہ دے دین لا کے کھڑے ہو جاؤ انہاں تو بڑا ظالم کون ہو سکتا ہے جو اپنے آپ نون آلے آکھن بلے آلے آکھن تیر آلے آکھن انہاں تو بڑا ملک دشمن دین دشمن کون ہو سکتا ہے جنہاں جناب اعلیٰ پوری صدی تو اس قوم رو سود کھوایا حرام کھوایا اس قوم رو مجبور کر دیتا کہ انہی معیشت سود سے کھڑی ہو جائے جبکہ تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا سود دے اندر 70 مصیبتاں 70 جناب اعلیٰ وبال جنہیں جو سب تو چھوٹی مصیبتیں سمجھو جنہیں بندہ اپنی ماں نل نکاح لکم کرے یعنی ماں نل بدکاری کرے ذرا تصور تے کرو اسی آخی سود حرام ہے یا آخر مولوی صاحب پھر معیشت کیسے چلے گی لیکن رب دی قسم دین لے آؤ انج دی سونی چلے گی جویں دا تسی تصور بھی نہیں کیتا ہو کچھ بول لے آؤ تو صحیح لیکن دین لے آندے انہاں نوں ڈر ہے دین آ گیا تو پھر انہاں دی حرام دی کمائی دا کی بننا دین آ گیا تو پھر جناب اعلیٰ انہاں تو پوچھ ہونی ہے کہ اتنا مال آیا کتھوں تے جناب اعلیٰ کمایا کتھوں قوم دے خزانے لٹنا لے ہو جواب دے ہو جس ٹائم تہاڈی اتنی آمدنی نہیں سی تے اے معاملات آئے کتھوں اے جواب کوئی دینا چاہندا ایسے واسطے مسئلہ ہے آؤ 14 صدیاں پہلے چلیے تاکہ دسیے کہ میرے نبی نے کیویں دے حاکم پسند کیتے نے تے میرے نبی دا دین کیویں دے حاکماں نوں پسند کردا ہے کچھ بولو میں چونکہ ویرو ہویا مذہبی مولوی بھی تے نال سیاسی مولوی بھی لہذا میں تے تانوں ایک گل ضرور سنا کے جانی ہے کہ میرے نبی دا جڑا دین ہے وہ صرف تسبیح والا مصلیاں والا تے نفلاں والا نہیں ہے بلکہ میرے نبی دا دین حکومت چلاون والا بھی ہے میرے نبی نے مدینے دی حکومت چلائی کہ نہیں چلائی میرے آقا و مولا تو بعد جناب حضور دے سیاسی تے روحانی وارث سیدنا صدیق اکبر بڑے کہ نہیں بڑے انہاں تو بعد حضرت عمر پاک جناب عثمان پاک مولا علی پاک مولا حسن پاک پھر جناب اعلیٰ جانشین بڑے کہ نہیں بڑے کچھ بولو یہ چیزاں کہ اندر مولوی صاحب باقی ساری گلاں کرو اس پاسے نہیں آنا چاہیے ہائے کئی تو سیانے ایسے نے کہ مولوی صاحب مولوی دا کم مسیح چ سیاست چ نہیں ہے میں کہ کڈی بڑی منافقت ہے کہ بندہ آکھے کہ مصلی رسول دا حق تے مولوی دے ہوتے ہے لیکن تخت رسول دے ہوتے حق شرابی دا ہے بدماش دا ہے ظالم دا ہے لوگاں دیاں زمیناں تے قبضے کرن والے دا ہے میں نو تسی دسو جے حضور نے مصلی تے امامت کیتی ہے تخت تے بیٹھ کے حکومت بھی کیتی ہے کہ نہیں کیتی کچھ بولو اسے ممبر تے بیٹھ کے جمعہ پڑھایا ہے تے اسے ممبر تے بیٹھ کے حضور نے لشکر روانہ فرمائے کہ نہیں فرمائے کسی نے نہیں جو پتا تے حضور پھر آ کے پوچھے انہاں علماء کولو پوچھے حضور دے انہاں نوکراں کولو ساڈے گل نہ لگے ان کو نہیں جو پتا تے پھر پوچھ لو اے کیڑی گل ہوئی میری عقل وچ نہیں آندا جی میں نہیں مندا تو نہیں منے گا تے تیرے نہ منن نال کی فرق پے جانا کچھ بولو انہاں دے نہ منن نال کوئی فرق پینا اس طرح انہاں دے نہ منن نال کچھ نہیں ہونا ہونا وہی ہے جو میرے مالک نے چاہا کچھ بولو بس جناب اعلیٰ اسے جانے وزی میں کہ جانا چاہنے ہیں کہ اس دین دی جانے با جاؤ جس دین پیچھے میرے قریب نبی نو اتھے پتھر لگے ہو لوگاں نے جناب اعلیٰ میرے مصطفیٰ دے جنال نے مبارک چو گردہ لہو دیکھے ہو اس دین دے میرے ہو جس دین دے ہوتے چلنے ہو یا رسول اللہ جس ویلے حرم دے اللہ کے نماز پڑھا آپ دے گلے وچ کپڑا پاؤ کے مشرقین نو اتنا وٹ دینے کہ چہرے مبارک سڑک ہو جانا ہے
اس دین لا کے چلو جس دین نال چلن دی وجہ تو حضور دے در دولت دے گے مشرکین مکہ نے گندگی دے ڈھیر چھوڑ دیتے اس دین لا کے کھڑے ہو جس دین دی وجہ تو رسول اللہ دے صحابہ اور درختوں دے پتے کھانے پے جناب اعلی حتیٰ کہ مرتبہ کر کے جناب بنا دیا اوجڑیاں وچوں پانی کڈ کے وہ پانی پینا پیا اپنے آپ کو زندہ رکھنے واسطے اس دین نال کھڑے ہو جس دین واسطے بلال دی قمیض اتار کے سامنے کولیاں دا بستر بچھا کے لتا باوا تو پکڑ کے بلال نو کولیاں دے بستر تے لٹایا گیا لیکن بلال ایک باری بھی دین چھوڑن دا تصور نہیں کیتا بلکہ یہی سمجھایا کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پالئیے تھل سٹیے نہ جے کر یار دے نام دی ملے سوئی جھوٹا لے لئیے پیشا ہٹیے نا تاجدار ختم نبوت